الله جی دس منٹ دس منٹ دس منٹ دس منٹ دس منٹ اللہ محبت نال تے اچھی سارے مل کے کہو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مرشد میرا شہباز الہی مرشد میرا شہباز شہباز الہی تے بنج رلیا سنگ حبیبا تقدیر الہی چھکیاں ڈوراں قدم ملزاں نال نصیباں سبھی بہو او ہر مرض دا تارو توں میاں حضرت بہو تے کیوں کت نئے وس طبیباں سلطان
زبان باہو سرکار دی آخری ربائی پیش کر رہے ہیں. نام نام جوگی نام جنگم سلطان باہو سرکار اور میں اس پنڈ چے بھی ویکھیا کہ سلطان باہو لجپال دی محبت کرنے والے بڑے لوگ بیٹھے نے درویشاں نال محبت کرنے والے لوگ حضرات محترم نام جوگی نام جنگم نام چلا کمایا نام اج مسیتی وڑیا سبا کھڑکایا او مرشدا لیو سلطان باہو سرکار فرماندے نے جو تم غافل سو تم کافر او جو تم غافل سو تم کافر سانو مرشد سمجھایا ہو او مرشد سونی کیتی باہو ہائے مرشد سونی کیتی باہو مرشد سونی کیتی باہو ایک پل وچ چا بخشایا